بزرگو، اسیں تہاڈے کول آئے آں، ایہہ میری ساری فیملی اے تے میں اپنے رشتے لئی تہاڈی بچی دا رشتہ منگنا چاہنا واں۔ تے اس وجہ توں میری امی ہن، سارے نال آئے ہن۔ اک کڑی مینوں بڑی پسند اے، اوہ وی مینوں پسند کردی اے، تے لہٰذا تسی ساڈی شادی کرا دیو۔ ایہہ گل اے، تیری گل بجا اے، تیری گل اسی بڑی غور نال اور بڑی طریقے نال سن لئی اے، لیکن توں ساڈے واسطے ہالے تیکر بچہ ایں۔ توں کسے اپنے والد نوں میرے کول لے کے آ، تیرا والد ہے نا، تے توں اپنے والد نوں لے کے آ، تیرے ابے نوں لے کے آ میرے کول۔ تیرا ابا میرے نال بہہ کے گل کرے، جیہڑی کرنی رشتے دے بارے دے وچ گل، تیرا ابا میرے نال گل کرے پتر۔ جو کرنی اے تسی کر دیو گل، میں جو آئی آں منڈے دی ماں۔ اسی رشتہ نہیں دینا، تہاڈا منڈا نشئی اے، بھنگی اے، شرابی اے، اسی اوہنوں رشتہ نہیں دینا۔ کی مسئلہ؟ تسی کیوں رشتہ نہیں دینا؟ کی خرابی ہے منڈے چ؟ کیہنے تینوں کہیا کہ منڈا نشہ کردا اے؟ میں آپ ویکھیا اوہنوں نشہ کردے نوں، جتھوں خرید کے لیاندا، مینوں اس جگہ دا وی پتہ اے۔ میرا اک دوست ہور وی نشہ کردا، اوہنے مینوں دسیا وی اے، میں خود ویکھیا وی اے۔ یار، ایہہ جو کچھ اسی سننے پئے آں، سچ اے؟ او لالا جی، کتھے سچ اے، سارا جھوٹ اے۔ مینوں کدی ویکھیا تساں نشہ کردا، سگریٹ پیندا نہیں میں، تے نشے کتھوں آ گئے؟ او جے اسی نہیں ویکھیا تے فیر ایہناں نوں کیویں پتہ لگ گیا توں نشہ کرنا اے؟ لالا، ایہہ سارا جھوٹ الزام ہو رہیا اے۔ اوہ چکر چلا رہے نیں کہ سانوں کڑی دا رشتہ نہ دتا جاوے۔ خالہ جی ویکھو، ایہدے وچ کوئی چکر نہیں، کوئی کچھ نہیں، اسی دھی دا رشتہ دینا ہی دینا اے۔ تہانوں نہ دیاں گے، کسے ہور نوں دینا اے نا، اسی گھر تے نہیں بٹھانی۔ جدوں اک منڈا ٹھیک نہیں ہیگا تے اسی اوہنوں کیوں دئیے؟ ایہہ میرا پتر جھوٹ نہیں بولدا، ایہنے کوئی گل ویکھی اے تے فیر ایہہ گل کردا پیا اے۔ اگر ایہنے نہ ویکھی ہوندی، میرا پتر کدی وی جھوٹ نہیں بولدا، ساری گل حقیقت اور سچی بیان کردا اے۔ جان، ایہہ رولا چھڈو تسی، اسی اینے دور پندھ کر کے آئے آں تے تسی ایویں لڑائی کری پھردے نے۔ تسی ایہہ رشتہ جیہڑا بناؤ، ایہہ ہونا چاہیدا اے۔ جی، تسی نا بابا جی بے شک اپنی بیٹی کولوں پچھ سکدے او، اوہ وی مینوں چاہندی، میرے نال پیار کردی، محبت کردی، تے میں تاں اپنے بھائی نوں، اپنی امی خاندان نوں تہاڈے دروازے تے لے کے آیا بیٹھا واں۔ تسی پچھ سکدے او اپنی بچی کولوں۔ ہاں جی ابا جی، میں شادی کرنا چاہنی آں۔ تے ٹھیک اے بیٹا، جدوں تینوں اعتراض کوئی نہیں تے سانوں اعتراض کاہدا اے؟ اوہناں نوں ٹائم دینے آں، برات لے کے آؤن تے آپاں اکو واری نکاح کاہدا، اکو واری شادی کر کے تے سارا رولا ہی ختم کرنے۔ بچے خوش ہن تے آپاں رولا ختم کریے۔ رولا تے آپاں ختم کر دتا اے تے رولا ختم ہو گیا، تہانوں رشتہ وی میں آمین کر دتی، لیکن دسو بھئی تہاڈا منڈا کم کی کردا اے؟ ماشاءاللہ، میرا بھرا ویلڈنگ دا کم کردا اے بابا جی، تینوں کوئی لاہمہ نہیں آئے گا۔ میرا بھرا بالکل ویہلا تے نکما تے نکھٹو نہیں گا۔ ایہنے گھر دے سارے انتظام نوں بڑے اچھے طریقے نال ہینڈل کیتا اے اور کر رہیا اے۔ مینوں اعتراض کاہدا اے؟ تسی اس طرح کرو بھئی اگلے اتوار جیہڑا اے نا، برات لے کے آ جاؤ، جیہڑے کوئی چار بھین بھرا لیاؤنے نیں، لیا کے تے آپاں اس دا کم شادی چ مکا چھڈنے۔ اساں بھائی تہاڈے تے بڑے خوش آں، تہاڈی مہربانی، تساں بڑی ساڈی عزت رکھی اے، تہاڈا شکریہ ادا کرنے آں۔ بہت سوہنی گل اے، ماشاءاللہ، بھرا بھرا بن گئے آں، اس رنگی تاں گل وی کوئی نہیں۔ ایہہ خوشی دا موقع اے چاچا جی، تے خوشی دے موقع تے کوئی ڈھول ڈھمکا، کوئی بھنگڑا کوما یا ڈھول ٹپا تے ہونا چاہیدا اے نا۔ صبر یار، انتظام تے سارا ٹھیک اے نا؟ جی لالا، بڑا سوہنا انتظام کیتا اے، پنج دیگاں پکوائیاں، ٹھیک اے جی۔ یار، کسے قسم دا لاہمہ نہیں روٹی چ ہونا چاہیدا۔ لالا، جتنی تیری بلادری آئی اے نا، دلہن والے وی، دولہے والے وی، میں کھلی روٹی پکوائی اے۔ تے نمکین دو دیگاں، اک مٹھے دی اے تے باقی سارا وڈا گوشت اے۔ میرے پتر دی خوشی اے، خوشی تے کوئی بھنگڑا بھنگڑا پاؤنا۔ میرے چھوٹے ویر دی شادی اے، بھنگڑے وی پین گے تے ڈھول وی وجن گے، ٹپے وی ہون گے تے ماہیے وی ہون گے۔ اساں کاہدے واسطے آئے؟ اساں بھنگڑے ہی پاون نوں تیار آں تے اساں گانے گاون نوں تیار آں، سارا کجھ ہی کراں گے، سانوں تھوڑی خوشی اے۔ تیراں وے، شہزادہ بندا وے، میں سہرا تیرا گاواں وے، شہزادہ بندا۔ سہرے تیرے نوں لاواں مہنے، سہرے تیرے نوں لاواں مہنے، پڑھ بسم اللہ آ گئی او بھینے، بھیناں دا شان ودھایا وے، شہزادہ بننا وے، میں سہرا تیرا گاواں وے، شہزادہ بننا۔ سہرے تیرے نوں۔ سوہیا، تیرے تیرے نوں لاواں سوہیا، پڑھ بسم اللہ آ گئیاں بھوئیاں، بھوئیاں دا شان ودھایا وے، شہزادہ بننا۔ میرے بابل دا پیارا، دیساں دا راجا، میرے بابل دا پیارا، امبڑی دے دل دا سہارا، نی ویر میرا گھوڑی چڑھیا، گھوڑی چڑھیا، نی سئیاں گھوڑی چڑھیا۔ دیساں دا راجا میرے بابل دا پیارا، دیساں دا راجا میرے بابل دا پیارا، امبڑی دے دل دا سہارا، نی ویر میرا گھوڑی چڑھیا، گھوڑی چڑھیا، نی سئیاں گھوڑی چڑھیا۔ دیساں دا راجا میرے بابل دا پیارا، دیساں دا راجا میرے بابل دا پیارا۔ امبڑی دے او، مینوں بڑی خوشی ہے، میری پسند دی شادی ہو رہی ہے۔ گھوڑی چڑھیا، گھوڑی چڑھیا، نی سئیاں گھوڑی چڑھیا۔ دیساں دا راجا میرے بابل دا پیارا، دیساں دا راجا میرے بابل دا پیارا۔ امبڑی دے دل دا سہارا، نی ویر میرا گھوڑی چڑھیا، گھوڑی چڑھیا، نی سئیاں گھوڑی چڑھیا۔ او آرام کر کرو۔ او بابا جی، ٹورو، ٹورو، کڑی ٹورو۔ دیساں دا راجا میرے بابل دا پیارا، دیساں دا راجا میرے بابل دا پیارا۔ امبڑی دا وجاؤ ڈھول۔ ڈھولکی۔ جیجا جی۔ ہاں جی، ہاں جی۔ میری اک گل سنو۔ جی، جی۔ میری بھین بہت لاڈاں دی پلی آ، ایہنوں کدی دکھ نہ دینا۔ اللہ تہانوں خوش رکھے۔ تسی فکر نہ کرو، تہاڈی بھین خوش رہوے گی۔ جیجا جی، بڑی دکھاں دی پائی۔ لالا شکر ہے، میرے مرضی دے مطابق میری پسند دی شادی ہو گئی ہے۔ یا اللہ، تیرا شکر ہے۔